جگ دنیا تے جان دی کل خدائی پہلا خون اکبر دی چھاتی دا جائے کمر حسین نوائی دوجا خون اصغر دے گل والا تے جلیا ہاتھ تے جان زہرائی تریجا خون سجا دے آکھیاں تو ڈٹھیاں او جنہ منزل شام دیا بابا حسین صابر حسین سونا حسین مدینہ چھوڑن ایو مہینہ علی دا جمنا ایو مہینہ معین الدین چشتی اجمیری لجپال رحمت اللہ دی وفات دا ایو مہینہ بولو تو صحیح 27 رجب سونے نبی دی معراج دا ایو مہینہ میلاد برحق معراج برحق شان صحابہ برحق شان اہل بیت برحق امام لجپال نے 50 غلام چاہے داڑھی کالی رہیے جنا اکبر کو چاہنے غم تو داڑھی چٹی تھی گئی ہے علامہ ابن کثیر نے البدایہ والنہایہ وچ لکھے بعد بندے جوانی جو بڑھے ہوئے انہوں نے کہیں پوچھیا ہو کیوں فرمائی واسطے بڑھے ہوئے انہوں جو اولاد غم انہوں بڑھا کر دینے امام جناب اپنے پتر دی لاش کو کلے چاول بیوینے بی بی پاک شہر بانو آر کرنی میرا سردار بی بی ام لیلہ دی منو لئی ونو میں اکبر کو نال چوائی آنیا سید لجپالا دے بیٹی میدان پہ جس دے تے کئی سوئے تے ان سوئے تیرے شان کو میں جان دہا میرے شان کو جان دی توئے تیرا رتبہ کئی تو گھٹ کہنی تو شیر خدا دی نوئے میں لاش اکبر دی جیانا بے رج کے روزوں ڈوئے بابا حسین بابا حسین بابا حسین اولاد والے بیٹھے ہو اللہ نہ کرے کوئی اطلاع کہیں کو مل دیئے جو پتر دا ایکسیڈنٹ تھی مر گئے موقع دے آکو وسپا بھاج پوندہ ہے کوئی ڈالا گھن ویندہ ہے کوئی چار پئی گھن ویندہ ہے کوئی ٹریکٹر ٹرالی گھن ویندہ ہے وکھرا تقدیر دا نظام ہے علی اکبر گھوڑے دی تھی تو زمین تے آئے امام سجے ڈٹھے کھبے ڈٹھے کوئی نہیں جڑا لا جواوے سخی لجپال روندہ ٹر پہ امام جنالی اکبر کو جا کے خیمے تھکائن داڑھی غم کی زخے تھی گئی ہے بی بی پاک پوچھ دیا ویران اتنا زوف جلدی کیوں ہے سیدہ دے میڈا اکبر ٹریا میری اممہ دی جائی تے میری تھی گئی ختم جوانی اے تھوٹ گئی ٹیک ضعیفی دی ستا اکبر جھل کے کانی جنہیں پتر گیا انہیں گئی امیری بابا حسین صابر حسین جنہیں پتر گیا انہیں گئی امیری اے بھین اے دنیا فانی میں کو ٹور فقیری حالت ویچ میں کو ڈے پوشاک پرانے بابا حسین صابر حسین امام کو یہ بچڑا ایڈا پیارا شام دی نگری تک پہنچ دیا سرکار سخی حسین لجپال شہید رضی اللہ تعالیٰ عنہ اپنے پتر کو وحدیان میں دے سال بن سادہ دے میں شام دی بازاری جو نکلا اٹھ دے بیٹھا میں نو پتہ کوئی نہیں جنا شہیدان دا کافلہ داخل تھے شام میں ڈٹے موری اٹھنا امام دا سار رہی پچھلے اٹھ دے نال سانگتے علی اکبر دا سار رہی ادھے عجیب محبت ڈٹھی میں اٹھ موڑ کٹنا حسین دی گردن پھر وے دیائی پوتنوے کھاندی خاطر ادھے علی اکبر پاک دے سر گھومے ڈٹھا شام جے سفر کریں دا ایک لحظہ بھی حسین دا سر نئی دید جوان تو چہندہ مسئلہ دے پتر تو سید نہ لازہ دید ہٹیں دا پھر سانگ میں دی آئی جنت اکبر دی روخ پیودہ انہیں پھر زی قدر زی شان حسین ہے
دین تے ایمان حسین انہاں دا ہے بولو بیٹے سبحان اللہ نشان حسین ہے دین تے ایمان حسین ہے دین تے ایمان حسین ہے اے رسول دی ملائے اے دین دی بقائے اے دین دی بقائے علی دی جند جان حسین ہے دین تے ایمان حسین ہے پاک حسین قربان نہ ہوندا گھر گھر وچ قرآن نہ ہوندا اے پاک حسین قربان نہ ہوندا گھر گھر وچ قرآن نہ ہوندا جزیدیت مٹا دی دین کو بقا دی او دین کو بقا دی اسلام تے احسان حسین دین تے ایمان حسین ہے اسلام تے احسان حسین ہے دین تے ایمان حسین ہے اچھیا کو سبحان سر سجدے وچی شاہ کونین دوش رسول سے بیٹھا حسین سر سجدے وچ شاہ کونین دوش رسول سے بیٹھا حسین کیا کھیل کیا انداز ہے نماز کو ناز نماز کو بھی ناز پیار دا عنوان حسین ہے دین تے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، پیار دا پیار دا زندہ باد مردہ باد پیار دا عنوان حسین ہے عنوان حسین ہے کئی مسجدہ بیٹا نمازی حالت پیو دے کندھے تے پے دکھا ہن دے کئی شیخ الحدیث دا بچہ باب امام ہوئے سر سجدے وچ ہوئے پچھو مقتدی ہوئے اے مردی نام مفتی تے شیخ الحدیث دا بچڑا اتنی دیر کھے دکھاوے اے شان پاک حسین دی پاک حسن دی رسول اللہ سجدے بیٹھیں اللہ فرمائے جبریل جا میرے محبوب پاک نماز بھی میری ہے حسین بھی میرا ہے اپنی مرضی نہ اللہ میں سونا سر سجدے تے رکھ کے تسبیح بتا دے نماز ترتی نہیں نماز کہیں سبحان اللہ، کیونکہ پیار دا عنوان حسین ہے میرے کیتے اے عبادت تہوں میں پڑھدا پاک شہادت میرے کیتے عبادت تہوں میں پڑھدا پاک شہادت مرد خدا قبر توڑی قبر خدا حشر توڑی قبر خدا حشر توڑی اکرم عناد خان حسین ہے دین تے ایمان حسین ہے اکرم عناد خان حسین ہے دین تے ایمان حسین ہے امام لجپال دا سر مبارک اگلے اٹھنا لائی پچھلے تے پاک بیبیاں پچھلے اٹھن دے سوارن کائنات ذاکر پڑھ دن حسین سانگ تے قرآن پڑھے خطیبی پڑھ دن امام سانگ تے قرآن پڑھ دے میں بھی منینا شیخ سادی علیہ رحمت بھی لکھ